میرے آقا نے فرمایا جا علی میں تینوں بیٹی دا رشتہ دیتا کائنات دی سارے تو جڑی عظمت والی بیٹی ہے مصطفیٰ نے علی نو دے دیتی. اگلی گل سنو، میرے نبی علی نو رشتہ دے کے تو حضور فرما لی ولیمہ بھی کرنا ہے تے حق مہر بھی دینا تو کوئی پیسے ہے نہیں. اچھا اسی جدو بیٹی تے اپنی بیٹی دا یا بہن دا رشتہ کریے تے اسی پہلے پوچھنے جی تواڈے کول کاراں کنیاں تے کوٹھیاں کنیاں، پر تیری عزت کو محمد دی عزت تو زیادہ تے نہیں نا. میرے نبی نے اپنی بیٹی دا رشتہ علی نو دے کے بعد وچ پوچھیا علی کوئی پیسہ ہے؟ سبحان اللہ. پتہ لگیا سرکار نے دسیا جدو بیٹیاں تے بہناں دے رشتے کرو کوٹھیاں تے کاراں نہ ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے. سبحان اللہ. کہ جڑا نبی دا وفادار نہیں او تیری بیٹی دا وفادار کیویں ہو سکدا ہے؟ وفادار تے اوہی ہے نا جڑا نبی دا وفادار ہے. مولا علی بھی اگو کچھ نہیں